کہہ دے سبحان اللہ۔ نگاہ لطف خدا کے رسول ہو جائے، کلی طلب کی کھل کے پھول ہو جائے۔ بیاں کرتے رہیں ہم نعت حضرت والا، خدا کرے ہماری یہ کاوش قبول ہو جائے۔ بڑا پیارا جملہ کہنے لگا ہوں افضل دل نور صاحب، یہ بات حقیقت ہے کہ نگاہ لطف خدا کے رسول ہو جائے، کلی طلب کی کھل کر پھول ہو جائے۔ بیاں کرتے رہیں ہم نعت حضرت والا، خدا کرے ہماری یہ کاوش قبول ہو جائے۔ اور کبھی جو خواب میں، خواب میں آ کر نواز دے آقا، نعت گوئی کی قیمت وصول ہو جائے۔ کبھی جو خواب میں آ کر نواز دیں آقا، تو نعت گوئی کی قیمت وصول ہو جائے۔ کیونکہ میلاد مصطفیٰ کا مہینہ ہے، جھکدا پیا اے عرش وی فرش ولے، رکھن کون غریباں دی لج آیا۔ جھکدا پیا اے عرش وی فرش ولے، رکھن کون غریباں دی لج آیا۔ بھاویں شاہ تے بھاویں گدا ہووے، کاسا لے کے مدینے ول بھج آیا۔ پھر کرم کریم کمال کیتا، جیہڑا خالی گیا رج رج آیا۔ ناصر شاہ، صدیاں بعد وی انج لگدا جیویں سوہنا زمانے تے اج آیا۔ ناصر شاہ، صدیاں بعد وی انج لگدا جیویں سوہنا زمانے تے اج آیا۔ کیونکہ بات حقیقت ہے، ایہہ کون آیا؟ اج دنیا اتے ہوئیاں گلی گلی روشنائیاں۔ ایہہ کون آیا؟ اج دنیا اتے ہوئیاں گلی گلی روشنائیاں۔ ابراہیمی گلشن اندر اج عجب بہاراں آئیاں۔ ابراہیمی گلشن اندر اج عجب بہاراں آئیاں۔ تے جس نوں حاصل کرن دی خاطر پئیاں مکے وچ دہائیاں۔ ایہہ کون آیا؟ اج دنیا اتے ہوئیاں گلی گلی روشنائیاں۔ ایہہ کون آیا؟ اج دنیا اتے ہوئیاں گلی گلی روشنائیاں۔ اور سن لو، ایہہ تہاڈے واسطے میں کہن لگا، تیرا سدا میلاد منائی رکھدے، کم ہور نہیں کوئی مستانیاں دا۔ قبلہ قاری صاحب، اور ساڈی خوش بختی جے، ساڈی محفل دے جیہڑے خطیب صاحب نیں نا، حضرت علامہ مولانا قاری خلیل احمد نوری صاحب، اوہ وی ساڈے اندر موجود نیں۔ اور پہلا واقعہ ہے کہ خطیب دے ہوندیاں محفل اتنی دیر چل رہی ہے۔ میں ساری معذرت کراں گا کہ اگر ساڈی طرفوں کوئی اس طرح دی بات ہو جائے تو قبلہ قاری صاحب ذرا معذرت ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ وڈیاں دا ادب ضروری ہے۔ جیہڑے وڈیاں دا ادب کردے نیں، کدی کسے وی میدان دے اندر انہاں نوں شکست نہیں ہوئی۔ وڈیاں دا ادب کریا کرو، انشاءاللہ فلاح تے کامیابی پا جاؤ گے۔ تو میں جیہڑا اشعار تہاڈی نذر کرنا چاہنا حافظ صاحب، کہ تیرا سدا میلاد منائی رکھدے۔ اج ٹھٹھی میلاد اے، بلیر میلاد اے، پتوکی دے اندر محفلاں ہو رہیاں نیں، لاہور دے اندر محفلاں ہو رہیاں نیں، برمنگھم دے اندر محفلاں ہو رہیاں نیں، جرمنی دے اندر محفلاں ہو رہیاں نیں، گھر گھر روشنائیاں ہو رہیاں نیں۔ کیہدے واسطے؟ میرے حضور نوں راضی کرن واسطے۔ اور بات حقیقت ہے، ایہہ شعر تہاڈی نذر کرنا چاہنا واں کہ تیرا سدا میلاد منائی رکھدے، کم ہور نہیں کوئی مستانیاں دا۔ تیرا سدا میلاد منائی رکھدے، کم ہور نہیں کوئی مستانیاں دے۔ کدی عیب حبیباں چوں ٹوہردے نہیں، پتر جو کہلواندے دانیاں دے، پتر جو کہلواندے دانیاں دے۔ منگن والا اج ذرہ وی منگدا اے، بوہے دیندا اوہ کھول خزانیاں دے۔ ایسے سال جے سوہنا بلائے ناصر، نفل پڑھدا پھراں شکرانیاں دے۔ پھر تہاڈی نذر کرنا چاہنا واں کہ تیرا سدا، تیرا سدا میلاد منائی رکھدے، کم ہور نہیں کوئی مستانیاں دے۔ کدی عیب حبیباں چوں ٹوہردے نہیں، پتر جو کہلواندے دانیاں دے، اور پتر جو کہلواندے دانیاں دے۔ جے کوئی ذرہ وی میرے لجپال کولوں منگدا اے، بوہے دیندا اوہ کھول خزانیاں دے۔ ایسے سال جے سوہنا بلائے ناصر، نفل پڑھدا پھراں شکرانیاں دے۔ ایہہ کون آیا؟ اج دنیا اتے ہوئیاں گلی گلی روشنائیاں، ابراہیمی گلشن اندر اج عجب بہاراں آئیاں، تے جس نوں حاصل کرن دی خاطر پئیاں مکے وچ دہائیاں، اعظم لال حلیمہ رہ گئی، ہتھ مل دیاں رہ گئیاں دائیاں۔ اعظم لال حلیمہ رہ گئی، ہتھ مل دیاں رہ گئیاں دائیاں۔ ساڈے